السلام علیکم، مساء الخیر للجمیع، یا رب اجعل حیاتهم كلها نہ کر سجنا اے میری میری اے نہ میری نہ تیری جس دا مال اسے لے جانا تے تینوں ایویں ہرس بتیری ایک بندے نے ساری زندگی ماں باپ دی فرمانبرداری کیتی ہے تے ایک بندے نے ساری زندگی اپنی بیوی پیچھے ماں پہ انہوں گالاں کڑیاں ایک بندے نے ساری زندگی قرآن نو سینے نال لا کے رکھے آئے ایک بندے نے قرآن نو ساری زندگی کن دے کے رکھی ہے اور ایک بندے نے ساری زندگی خدا تے رسول دے حکمانو پورا کیتا ہے تے ایک بندے نے اللہ نبی نال حکم عدولی کیتی ہے اور میرے بھائیو تے گرامی قدر سامین اگر انہاں دی زندگی اکو جئی نہیں نا تے انہاں دی موت بھی اکو جئی نہیں اگر موت اکو جئی نہیں نا تے موت تو بعد والی زندگی بھی اکو جئی نہیں جس بندے نو ایک گل سمجھ نہ آوے او توجہ میری طرف رکھے تے عبداللہ مزروارسی کو دلیل سن کے جائے میں جدوں لاہور جانا وا دریائے راوی دے ارلے کنارے میں نو ایک بادشاہ دی قبر نظر آنی ہے تے دریائے راوی دے پرلے کنارے ایک اور بادشاہ دا مزار میں نو نظر آندہ ہے اور دریائے راوی دے ارلے کنارے بادشاہ شاہ جہان دی قبر ہے او دی بیوی تے بیٹی دی قبر بھی نالے اے او بادشاہ ہے جدے اشارے نال ہندوستان دیاں تقدیراں بدل جاندیاں سن اے پاکستان ہندوستان اور بنگلہ دیش تنہ ملکاں دا بلا شرکت غیر حکمران سی آؤ میں او دی قبر تو انہوں دکھاواں لاہور راوی دے کنارے او دی خبر ہے آج کوئی دعا والا نہیں کوئی قرآن پڑھن والا نہیں اتھے جوے والیاں پارٹیاں جوے لا کے بیٹھیاں نے تے تاشاں والے تاشاں تے تاش پہ سٹ دینے بلیاں تے کتے تے مجاں تے گاواں پیڑاں تے بکریاں بادشاہ دی قبر تو ٹپ کے تے آر پار پہ جانے نے آؤ اے اس بادشاہ دا حالے جدے اشارے نال ہندوستان دا سیاہ سفید اور سفید کالا ہو جاندہ سی اور دریائے راوی دا پل کراس کرو اگے جاؤ اگے ایک اور بادشاہ دی قبر ہے اور قبر دے سامنے ایک چٹے جے ماربل دا برانڈا آئے تے متھے تے لکھے آئے گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصان را پیر کامل کاملان را رہنما راتی جاؤ تاں دیاڑی جاؤ تاں گرمیاں جاؤ تاں سردیاں جاؤ تاں نواز شریف دے دور وچ جاؤ تاں عمران خان دے دور وچ جاؤ تاں تو ہنو قرآن بھی ملے گا تے لنگر بھی ملے گا تے میاں صاحب نے حد کی تھی کہندے نے کہ ولی اللہ دے مرد نائی تے کر دے پردہ پوشی کی ہویا جے دنیا تو ٹر گئے نال خاموشی اللہ سانو ماں دا خدمتگار بنائے تے مل کے بولو باپ دا بھی تابعدار بنائے آمین آکھو نا یار ایک باری پھر آمین بولو مثنوی رومی کتاب دنائیں تے لکھن والے علامہ رومی نے آپ کہندے نے ایک باپ بڑھا ہویا تے بچہ اپنے باپ نو کہندہ ہے تیری کھنگ دی وجہ تو ساڑھے گھر جراثیم پہ پھیل لین تے اے میرے جوڑے ہاتھ دیکھ نکل جا میرے گھروں اے جے بدنصیب بیٹے اللہ کسے نو نہ دے وے باپ رو کے کہندہ ہے میں خون جگر دے کے تینوں پالے آئے آج میں چٹے ککھا نو لے کے کڑے پاس جاواں میں نو تے کوئی راہ نظر نہیں پیاندہ او ظالم بیٹا کہندہ ہے تینوں نہیں تے میں دس دے ناواں ابا کہندہ ہے چل بچیا تو ہی میں نو دس دے اپنے بڑھے باپ نو کندیاں تے بٹھایا تے پرانا جیا کمبل لپیٹ کے بغل تلے دبایا گھروں چلن لگا تے پوترا کہندہ ہے میں بھی نال چلنا چاہنا وا
تینوں چل پے پوترا بھی نال تے ظالم دے کنیاں تے معصوم باپ ویرانہ آیا تے اپنے ابے نو کمبل دے کے کہندا خبردار میرے گھر نہیں آنا اے تیری کل کائنات ایک کمبل تو ایتھے ہی رہیں گا اوے باپ دا پیار ویکھو اپنے بچے دا متھا چم کے کہندا شالا سکھی رہیں میری چوکھی گزر گئی ہے تھوڑی بقایا ہے میں اسے جنگل دے اندر گزار لواں گا جدوں اتھوں چلن لگا نا پوترا اپنے ابے نو کہندا تھوڑی دیر ٹھہر جانا واوا میں دادے نال دو چار گلاں کرنیاں پیو کہندا مڑن والی گل کریں کھل نہ رویں معصوم بچہ دادے دے نیڑے آیا آ کے کہندا ابے ہوراں جڑا کمبل دتا ہے ایدا ایک ٹکڑا مینوں وی چاہیدا ہے میں نشانی تے یاد دے طور تے کول رکھنا چاہنا دادے نے بچے نو گھٹ کے سینے لایا متھا چم کے چھوٹا جہا ٹکڑا انہوں پاڑ کے دیتا انہیں لپیٹ کے اویں یار بغل تلے دبایا تے بابے دی انگلی نپ کے کہندا چل بابا گھر چلیے پیو چلا جائے نالے بچے نال گلاں کردا جائے آدھا میں دنیا جہان دے مہنگے تے قیمتی لحاظ گھر وچ لے کے رکھے ہوئے نے اے دادے کولوں پرانا کمبل کیوں منگیا ہوئی ایک ایکر نہیں کمبل معصوم بچہ بابے نو کہندا ابا اج تو جوان ہے میرا دادا بڑھا ہو گیا ہے ایڈا ظالم ہے کہ اکھا متھے تے رکھ لیاں نہیں تے ویرانے دے اندر کمبل دے کے پیا جانا ہے میں اے چھوٹا جہا ٹکڑا بطور یاد دے کول رکھنا چاہنا ایک ویلا آن والا ہے میں جوان ہوں گا تے تم بڑھاپے چلا جائیں گا میں اے دے کے ایتھے ہی نہ جاواں تے میرا نام بدل نہیں تے میاں صاحب کہندے نے لگ گئی چوٹ محبت والی پھر عشق نشے وچ آ تن من دھن دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلا آج بدنصیبی یہ ہے ہم نے والدین کو اس لیے بھلا دیا ہے کہ والدین نے ہمیں بھلا دیا ہے آج کتنے والدین ہیں جو اپنے بچوں کو ٹائم دیتے ہیں میں یہ بات تجربے سے کہہ رہا ہوں موبائل ماؤ نے ہتھے وچ بھی ہے تے پیو نے ہتھے وچ بھی ہے بچے او بیٹھے او ستے او کھیڈنے پے پیو بھی موبائل نال لگے ہے ماں بھی موبائل نال لگی ہے اور وہ وقت جو تو نے اپنے بچوں کو دے کے ان کی تربیت میں گزارنا تھا آج وہ موبائل میں گزار رہا ہے میں پوچھنا چاہتا ہوں تیرے بچے کیویں تیرے تابعدار بن سکنن او اماں تیرے بچے تیرے خدمتگار کیویں بن سکنن تے حال اے وے اج تے راول پنڈی جاؤ نا اسلام آباد جاؤ 1 بجے تک بہ کے ریموٹ ہاتھ وچ پکڑ کے تے چینل پہ بدلنے ایک چینل دوسرا چینل تریا چینل چوتھا چینل تے جدوں تھک جانے پھر ریموٹ رکھیا بچیاں نے اپنے کمرے تے دھیاں دے اپنے کمرے سارے اپنے اپنے کمرے چلے گئے اندروں کنڈیاں لا لیاں فیس بک چل رہی ہے نیٹ آنے واٹس اپ تے میسنجر تے ٹک ٹک میسج پہ آنے گھر والا گھر نہیں سانو کسے دا ڈر نہیں کسے باپ نے اج تک اپنے بچیاں کو اے نہیں پوچھیا کہ تسی اندر کے پہ کر دے ہو اوے ساڑے بچے کیوں برباد ہوئے ساڑیاں دھیاں کیوں بے حیا ہوئیں اج حال اے وے کہ شادی ایک لڑکی دی ہوندی ہے تے ساریاں لڑکیاں بیوٹی پارلر دے اندر پہنچ جانیاں جب تک دلہن دی طرح پورا ٹبر تیار نہ ہو جائے تے پنجاب دے اندر ساڑیاں باراتا نہیں چلنیاں اور جدوں چل دے نے پھر نوجوان لڑکیاں غیر محرم لونڈیاں نال کھڑے ہو کے سیلفیاں بنوا رہیاں نے اور دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اور زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں اقبال تڑپ کے کہندہ ہے فرشتوں سے بہتر ہے انسان بننا مگر اس میں لگتی ہیں محنت زیادہ کر والا کر نہیں اگے ہونا سی پیو جڑا نا پیو بزرگ کافی ساری عمر ہے جڑا والد ہونا سی نا وہ بچیاں تے اپنیاں تیاں نال اپنی چارپائی پانا سی تے اس نے سرانے کھونڈی بھی ہونی سی ایک سوٹا بھی ہونا سی جڑا بچہ
اٹھ کے نماز نہ پڑھتا صبح قرآن کی تلاوت نہ کرتا او اس نے گٹے تے گوڑے سیکھنا سی ہن موبائل آپ ہاتھ وچ دے کے تے کمرے وچ پے وڑ لین تے او اندروں کنڈیاں بند کر کے تے اندر لگے گھر والا کر نہیں سانو کسی نہ ڈر نہیں ہماری اولاد خراب ہوئی ہے ہم نے اپنے بچے برباد کر دیے ہیں اور دعا کرو اللہ ساڈے بچے بیدار بناتے ہوئے اوے آمین بول میری ماواں میری بہناں بھی اج مجھنا چیز دا خطاب سن رہی نے میں انہاں اگے ہاتھ پیا جوڑنا او میری ماں اپنے بچے دے دل دے اندر خاوند دی نفرت نہیں پانی خاوند دا گلہ نہیں کرنا اوے میرے بھائیو بچیاں دے سامنے اپنے بھائیاں دا گلہ تساں بھی نہیں کرنا تسی اپنے بچیاں دے سامنے بھائیاں دے گلے کرو گے تواڈے بچے چاچیاں کو نفرت کرن لگ جان گے اپنے بچیاں دے سامنے جھوٹ بولو گے تیرا بچہ کدے سچ نہیں بولے گا بیل بجے تے بوا کھڑکے تے پیو اپنے بچے نو کہندا ہے جا آن والے نو کہے ابا جان گھر کوئی نہیں میں پوچھنا چاہنا وا او 6-7 سال دا بچہ جدوں باپ کولو جھوٹ دا سبق لوے گا زندگی دے اندر کیویں سچ بولے گا میں اپنی باواں بہناں بیبیاں نو وی اپیل پیا کرنا اپنے بچیاں دے سامنے خاوند دا گلہ نہیں کرنا تو خاوند دا گلہ کریں گی تیرے بچے تیرے اپنے باپ کو نفرت کرن لگ جان گے تیرے خاوند کو نفرت کرن لگ جان گے تے میں والدین نو کہنا پیواں نو کہنا انہاں دے سامنے بچیاں دے سامنے انہاں دی ماں نو نہیں مارنا اس دا گریبان نہیں نپڑا او دے نال بدتمیزی نہیں کرنی اوے اللہ دا ایک قانون ہے کہ بچیاں نے دلاں وچ ماں نہ پیار باپ نالو زیادہ ہے تو جدوں معصوم بچیاں دے سامنے انہاں دی ماں دا گریبان پکڑ کے تے تمانچا ماریں گا انہوں گالاں کڈیں گا میں تینوں قسم چاہ کے کہنا تیرے بچے تیرے تابعدار نہیں ہمیشہ نافرمان بڑھن گے اوے اگر لڑائی تے دل کر بھی جائے نا تے کسے علیحدہ کمرے جا کے لڑ لویں باہر جا کے لڑ لویں بچیاں دے سامنے آنا ہے تے ہنس کے آنا ہے بچیاں دے سامنے آنا ہے تے خندہ پیشانی نال آنا ہے تیرے بچے تیرے تابعدار بن جان گے تے میری ماں اپنے بچے نو خاوند دے خلاف کدے نہ کریں تم بچے نو خاوند دے خلاف کریں گی خاوند ہوندا ہے چاہے بیماری دی حالت وچ چار پائی نال لگ جائے نا تے چار پائی نال لگ جائے پھر بھی کوئی بندہ تیری عزت نو ہاتھ اٹھا کے نظر اٹھا کے نہیں ویکھدا ہر بندہ کہندا ہے فلانے دی عزت جا رہی ہے او جنہاں بیویاں دے خاوند دنیا تو چلے جاندے میں قسم چاہ کے ویکھیا ہے کہ او اپنیاں نوہاں دیاں تابعدار بن جاندیاں او جب تک اپنے پتراں کول نہ پچھنا ایک قدم بھی باہر نہیں کڑ سکدیاں اور جب تک خاوند جیوندا ہوئے بیوی گھر دی ملکہ رانی بن کے وقت گزار جب تک خاوند زندہ ہو بیوی ملکہ رانی بن کے رہتی ہے خاوند چلا جائے وہ اپنی نوہاں تے اپنے پترانی پابند ہو جانی ہیں انہاں کو نہ پوچھے تے باہر بھی نہیں جا سکنی میں اپنی ماں تجھے کہہ رہا ہوں اپنے خاوند نہ گلہ بچے آگے نہ کری اگر تو خاوند کا گلہ کرے گی گھروں میں گروپنگ ہوگی کچھ بچے ماں کے ساتھ مل جائیں گے کچھ بچے باپ کے ساتھ مل جائیں گے زیادہ بچوں کی ہمدردیاں ماں کے ساتھ ہوں گی کیونکہ اللہ نے دل وچ ماؤ نہ پیار زیادہ پایا اللہ سانو عمل دی توفیق دے وے آمین اچھی آواز نال بولو میاں صاحب کہندے نے اصلاں نال جنے کی کریے تے نسلاں تک نہیں بھول دیں تے بے نسلاں نال جنے کی کریے اگوں الٹیاں چلا چل دیں لے او یار حوالے رب دے تے میلے 4 دنا دے اس دن عید مبارک ہوشی تے جس دن پھر ملا